کدائیں بھی میرے خدا نہیں آکھا جو ایسی عالی مسیت ہوئے کلین ہون جسنگ مرمر تدا نمازاں قبول کرساں کدائیں بھی میرے خدا کدائیں بھی میرے خدا نہیں آکھا غلاف کعبہ تے چاڑ سونا یا کہیں ولی دے مزار اتے چڑھاؤ چادر یا دیگن دے وہ اے گلو ننگے تے پیرو مانا کو چھوڑ دے وہ کروڑ دے وہ کدائیں بھی میرے خدا نہیں آکھا کدائیں بھی میرے خدا نہیں آکھا جو رات ساری سپیک رہتے تو سان تفرقے کھنڈاون والے بیان کرو نہ دھیان کرو کدائیں بھی میرے خدا نہیں آکھا کدائیں بھی میرے خدا نہیں آکھا چودھار مسجد درامن والی یہ میری خلقت غریب طبقہ دہاڑی پورے تو وال کے آوے ترات ساری جگائی رکھو جہان سر تے اٹھائی رکھو کدائیں بھی میرے خدا نہیں آکھا کدائیں بھی میرے خدا نہیں آکھا مگر تو دا نظام الٹا ہے تمام الٹا ہے جی کوئی غریبان دا حق چا مارے گمانڈی بھامے بکا سمدہ تا سمدہ راوے یا کہیں دی جوانی پیو دی اولانگی اتے جی گل دی پئیے تا گل دی راوے یا سادہ کے ہے اتھو دے حاجی نمازی سارے یو اکھین دن فقط دسین دن جو ہر کہیں اپنا خیال رکھنے خدا دی خلقت خدا دے ذمے خدا دی خلقت کو چھوڑی رکھو مسیح تا جہاں تے جوڑی